جی بنا لو تسیں ساڈے واسطے، تسیں گوشت وغیرہ نہ بنانا۔ میں کہیا پہلی دفعہ آئے او، بندہ نہیں اچھا۔ ماشاءاللہ جی، کھانا تیار۔ بور پئی ہوئی اے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیسے ہیں آپ لوگ؟ اللہ پاک آپ کو خوش رکھے، آباد رکھے۔ یہ ہمارا آج کا ولاگ رہے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ۔ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان میں رکھے، آمین۔ اور جی گھر دا کم کر لیا سی سارا ماشاءاللہ۔ اور اج آ رہے ساڈے گھر مہمان آ رہے، میری دوست آ رہی اے جی۔ اسیں جیہڑا مکان چھوڑ کے آئے آں تے اوتھے رہندے سی، اودھر چل جاندے سی اسیں، اوہ وی باجی ہونی آ جاندے سی۔ اور ہن جس دن دے اسیں ایتھے آئے آں، میں وی اودھر کوئی نہیں گئی۔ تے اوہناں نے کال کیتی سی، تہاڈا گھر کتھے آ، اسیں آنا اے، چکر لانا اے۔ تے فیر میں اوہناں نوں اپنا ایڈریس وغیرہ دسیا اے۔ ہن اوہ آ رہے نیں۔ چلو جی، فیر آندے آ تے فیر بیٹھ کے ذرا گپاں شپاں لاندے آں جی، کیونکہ کافی دناں بعد مل رہے آں۔ اور جی میں فیر بنان لگی مصالحہ اور باجی ہونی گوبھی کٹن لگ گئے۔ فیر میں جا کے سبزی لیائی، کہن لگے سبزی بنا لو تسیں ساڈے واسطے، تسیں گوشت وغیرہ نہ بنانا۔ میں کہیا پہلی دفعہ آئے او، بندہ نہیں اچھا لگدا۔ اوہ کہندے جی نہیں۔ چلو فیر میں کہیا گوبھی بنا لیندے آں، کھانا تسیں کھا کے جانا۔ چلو اج شام تک تسیں میرے کول رہو، ذرا میرا وی دل لگ جائے گا۔ اور جی میں رکھ دتے پیاز اپر براؤن ہون واسطے، اور میں کہیا میں مصالحہ کٹ لواں جلدی جلدی۔ اور باجی ہونی اجے کٹ رہے نیں گوبھی، کہندے میں کٹ داں گی، تسیں اوہ تے مصالحہ بنا لو۔ ماشاءاللہ جی پیاز ہو گئے نیں براؤن، اور میں ہن پانی جی مصالحہ۔ میں کہیا تھوڑے جیہے ہور ہو ہی جان۔ میں تھوڑی لیٹ ہو گئے آں، گیس ہو جانا جی بند۔ میں کہندی جلدی جلدی سالن بن جاوے، جدوں بند ہو جائے گا تو سالن بن جائے، روٹی تو تندور توں وی لوا لاں گے، کوئی مشکل نہیں۔ ماشاءاللہ یہ دیکھیں مصالحہ بن گیا اے جی۔ ہن پانے آں جی گوبھی، دھو کے میں لیائی سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گوبھی پا کے دم لا دینے آں جی، فیر پکدی رہے گی۔ اور نال ہی گنھنے نیں جی آٹا جلدی جلدی۔ کوشش تے ایہہ وی جلدی دے نال نال اک سائیڈ تے روٹی بنا لئیے، اک سائیڈ تے سالن پکدا رہے گا۔ جی میں ہن بھندی پئی سیویاں، میں کہیا تھوڑا جیہا نال مٹھا بنا لیندے آں جی کھانے دے نال، کیونکہ گوشت وغیرہ بنان دتا اوہناں نے، سبزی بنائی، میں کہیا چلو تھوڑا جیہا نال نال سیویاں بنا لیندے آں۔ اور جی ماشاءاللہ سالن وی تیار ہو گیا اے اور سیویاں پک گئیاں، بس روٹیاں رہ گئیاں تھوڑیاں جیہیاں، روٹیاں بن گئیاں نیں۔ میں کہیا جلدی جلدی بنا لواں جی، مہماناں نوں بھکھ لگی ہونی اے۔ ماشاءاللہ جی کھانا تیار اے اور میں کہیا مہماناں نوں دیندے آں جی۔ اور سیویاں وی بنیاں ہوئیاں نیں۔ پانے جی پلیٹاں چ۔ چاول تے میں بنائے نہیں، میں کہیا چلو ساتھ تھوڑے جیہے سیویاں بنا لینے آں۔ اوہ تے کھانا بنان ہی نہیں سی دین دے۔ میں کہیا فیر کی ہویا، ٹائم اسیں وی تے کھانا ہی اے۔ کھا لو گے تے فیر کی۔ ماشاءاللہ جی۔ جی مہمان چلے گئے نیں اور بچیاں نے کپڑے چینج کر لئے نہا کے۔ بچے جا رہے جی ہن مدرسے پڑھن واسطے، میں کہیا تیاری کروا دیواں۔ نہاتا سی منیب، میں کہیا تیل لا لاں سر چ، تیل دے نال وال صحیح ہو جاندے نیں۔ ایہہ تے کہے گا میں سکے وال ہی واہنے، کنگھی واہنی اے۔ چل صحیح ہن وال۔ چلو تہاڈا ٹائم ہو گیا اور میں وی برتن وغیرہ اکٹھے کر لواں، دھو لواں۔ اور جی برتن وغیرہ اکٹھے کر لئے نیں۔ میں ذرا اتھوں کپڑا مار لواں، ذرا صفائی کر لواں کچن دی۔ کھلارا تے پے ہی جاندا اے نا۔ اور مہمان وی کہہ رہے، باجی کہہ رہی سی کہ تسیں مکان لیا، باجی اینا کچا مٹی مٹی کیویں رہ لیندے؟ اوہناں دا ماشاءاللہ مکان اچھا اے، پیارا بنیا ہویا اے۔ میں کہیا باجی بس گزارا ہی کرنا اے، اودوں مکان نہیں سی کوئی ملدا، نالے آپ وی پریشانی سی۔ میں کہیا جس طرح دا ملیا اے جی، لے لیا اے۔ ہے تے مٹی والا اے، واقعی بہت زیادہ مٹی اڈدی اے۔ کوئی آ جاندا نا مہمان، آپ نوں عجیب جیہا لگدا، اینا کچا یا چھوٹا وی مکان۔ چلو ہن کوئی نہیں، کہہ وی دیندے تے کوئی گل نہیں۔ تے جنہاں دے ایہہ نا کہ ماشاءاللہ پیارے مکان سوہنے بنے، اوہناں واسطے کچے مکان نا اوہ عجیب ہی لگدے، صحیح نہیں لگدے نیں۔ میں کمرے چارپائیاں کڈھ دینی باہر۔ ہن چار پنج ڈالنے آں جی۔ چلے آیا تم دسو پڑھ کے۔ میں کہیا ذرا پکھا صاف کر لاں، کافی دن ہو گئے صاف نہیں کیتا۔ ذرا صاف کر لیے نا، فیر ایہہ کہ ہوا صحیح آندی۔ دیکھو کنا گھٹا ہے ایہہ۔ دوسرا تیسرا دن میں صاف کر دیندی ہاں۔ میں کہیا پہلے ایویں کپڑا ماردی ہاں، کھول کے نا، فیر بار بار صاف کر۔ اور جی آہ پھردے پئے ساڈے خرگوش، ایہہ دیکھو۔ ایہہ ہن منیب آئے گا نا پڑھ کے، تے فیر ایہناں نوں کھڈ دے وچ پھڑ کے نا تے تاڑ دے گا کہ میں تے پھڑدی، میرے کول تے پھڑے نہیں جلدی جاندے، بہت بھجدے نیں، بہت ہوشیار ہو گئے نیں ہن تے۔ پہلے چھوٹے سی نا تے قابو آ جاندے سی، پھڑے جاندے سی، ہن جلدی پھڑے نہیں جاندے۔ آہ دیکھو کیویں بڑکڑیاں مارن ڈئے۔ آ گئی جی چادراں۔ اور جی ہن میں بنان لگی، نواں ہی کم شروع کر لیا، نواں ہی بزنس۔ ہن میں چادراں دے ڈورے وٹیا کراں گی۔ پلا تے ایڈا وڈا نہیں گا، تے ڈورے کہندے 40 وٹنے آ جی، اک سائیڈ دے 40 ڈورے وٹنے آ چادر دے۔ آہ نا پوری گلی والیاں وٹدیاں نیں ہمسائیاں ساریاں ساڈیاں نا، چادراں لے کے نا تے ایہدے پلیاں دے جیہڑے ڈورے آ نا، اوہ وٹدیاں نیں۔ تے میں کہیا چلو ایس ٹائم بندہ ویہلا ہوندا وا جدوں، چلو تھوڑے جیہے میں کہیا لے لیا کرو چادراں تے میں وی وٹ لیا کراں گی۔ چلو جی ایہناں نوں کٹدے آں اور کٹ کے کردے آں شروع۔ کافی عرصہ پہلے میں وٹے سی، چلو ہن وٹاں گے۔ تے ایہہ ہے کہ کوئی وی کم کر لو، جاچ تے خیر نہیں بندے نوں بھلدی، ایہہ ہے کہ ہے آسان ہے۔ میں ہن وچوں کٹدی آں، ایہناں نوں الگ الگ کردی آں، قینچی لے آواں۔ پہلاں ایہنوں کٹدے آں جی، ایہہ دیکھو جی، ایہنوں ادھ وچوں کٹنا ہے جی، جتھے بور پئی ہوئی ہے۔ کٹ کے ایہناں نوں پہلے الگ الگ کردے آں چادراں نوں، فیر ایہناں نوں بیٹھ کے تے بناواں گے۔ کوئی وی کم ہے جی، محنت دے نال ہے، ظاہر ہے محنت کرنی پیندی ہے جی فیر۔ ایہہ ہے کہ بھائی دے جاندا وا، گھر ہی دے جاندا وا تے گھروں کہندے لے جاندا وا۔ چلو میں کہیا میں وی تھوڑے بنا کے ویکھدی ہاں، اگر وارے آئے گا تاں لے لیا کراں گے۔ 2.5 روپے ہے جی اک رومال، رومال نہیں، دوپٹہ، چھوٹیاں چنیاں نیں، دوپٹہ ہے چھوٹا جیہا۔ 25 ڈورے ایدھروں وٹنے آ تے 25 ڈورے وٹنے آ جی ایدھروں۔ فیر سانوں ملنے آ جی 2.5 روپے۔ ایہہ مزدوری بہت تھوڑی ہے، 2.5 روپے۔ تے لوکی وٹدے نیں، کی کرن، جدوں مزدوریاں اینیاں نہیں ہے تے کم تے ظاہر ہے کرنا ہی ہے۔ تے چلو گھر دے جاندے آ، گھروں ہی لے جاندے آ، سانوں جا کے لیانا نہیں پیندا۔ چلو میں کہیا میں وی وٹ نہیں، ساریاں نہیں کٹیاں اجے، ادھیاں کٹیاں نیں۔ میں کہیا بنا کے نا ادھیاں، 20 چادراں لئیاں اجے میں ساریاں، میں کہیا بنا کے تے 10 کٹ کے رکھ لئیاں نیں، اوہ ہن ایہنوں بناندی ہاں۔ اور پہلے ایہناں نوں گلے کر دئیے جی۔ گلا کر کے فیر دیکھو جی وٹ دینا، ہور کیویں وٹ دینا جی۔ ایہہ دیکھو، ایتھوں پھڑ لینا جی دو سرے۔ ایہہ دیکھو، ہن ایہناں نوں گلا کر لیا میں۔ میرے ہتھ نوں پانی نہیں لگا لگدا، خیر ہتھ میرے سکے سی۔ ایہہ ہن لا لینی گنڈھ۔ ایہہ دیکھو جی، ایہہ وٹیا گیا جی ڈورا، ڈورا کہندے نیں۔ تے ایویں کر کے وٹنے آ جی۔ ایہہ کہ بندہ وٹدا رہندا نا تے واہوا جلدی جلدی وٹ لیندا ہے۔ تے کافی عرصہ پہلے میں بنائیاں سی چادراں، چلو میں کہیا ہن وی بنا لیندی آں۔ ہلکا ہلکا پانی مارنا، چارپائی تے میں اودھر ڈاہ دتیاں سی، میں کہیا تھوڑا پانی مار دو، ذرا مٹی بہہ جائے گی۔ بہت مٹی اڈ گئی۔ میں کہیا پانی مار دے، مٹی بہت بہہ جائے گی۔ شام دے ٹائم۔ سارا دن دھپ ہوندی اے نا، تے سک جاندی زمین۔ ایہہ ساڈی اج دی ویڈیو سی بھین بھائی، ان شاء اللہ اچھے ولاگ لے کے تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک شیئر ضرور کریو۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک دیکھدے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ جی، جہاں بھی رہتے ہیں، اللہ حافظ۔